اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صل علی محمد وآل محمد۔ مومنین مسلمین رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمیندن اے معصومین دے فرامین اور ارشادات کو غور نال سنا کرو مومنین اور انہاں کو اپنایا کرو، کیونکہ یہ جڑیاں آج ساکو چھوٹیاں نیکیاں پیاں لگ دیاں، یہ چھوٹیاں نیکیاں معاشر دے دی ساکو بہت وڈیاں نظر آسن، تاکہ اللہ ساکو غفلت کو اور کوتائی کو محفوظ فرماوے۔ تیرے میرے مولا فرمیندن جدیں کوئی دو مسلمان دو مومن آپس وچ ملن ہک بے کو دیکھن فوراً میں رسول دی سنت تے عمل کرن، ہک بے کو دیکھ کے آکھن السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ، سلام کرن تو بعد ایک دوجے کو مصافحہ کرن، حال احوال ونڈن تو بعد جلے ہک بے کو رخصت تھیون پہ ونجن وقت دوہائیں ہک بے واسطے طلب مغفرت دی دعا منگن۔ اگر کوئی بندہ اپنے گھر دے وچ سفر تو واپس آئے تے اپنے اہل و عیال کو ڈٹھس گھر وچ داخل ہوئے تے انہاں تے سلام چا ولیس، اپنے رسول دی سنت کو اجاگر چا کیتس، اپنے رسول دی سنت تے عمل چا کیتس، تا تیرا میرا آقا فرمیندے اللہ این سنت کو اجاگر کرن دی وجہ تو اکو دو انعامات نصیب فرمیندے۔ پہلا یہ اہل و عیال کو وطن تے واپس آئے، سفر تو واپس آئے تے یہ وطن تے پہنچے تے اہل و عیال کو سلام کیتس، اللہ اس عمل دے عوض ان دے گھراں تے برکتاں نازل فرمیندے۔ دوجا اللہ دے ملائک این گھر دے وچ ہر فرد نال محبت کرن پائے وینن۔ اللہ رب العزت انہ چھوٹے چھوٹے اعمال کو بجا لاون دی میں بندہ حقیر کو اور مومنین مسلمین تسا ساریاں کو توفیق عطا فرما۔